جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاڈا دوست افتخار تے تسی دیکھدے پئے ہو ساڈا یوٹیوب چینل۔ تے اج اسی فیر کافی سارا سفر کر کے والد صاحب کول دوبارہ آئے ہوئے ہاں۔ تے اج دے ولاگ دے وچ والد صاحب سانوں شاعری دے انداز دے وچ اپنے معاشرے دی عکاسی کرنگے۔ تے انہاں نے سانوں فیر دوبارہ دعوت دتی ہے، اس واسطے اسی اج دے ولاگ دے وچ انہاں دی جیہڑی شاعری آ، او سننی آ۔ تے تسی سانوں کمنٹ سیکشن دے وچ دسنا کہ تہانوں شاعری کیویں لگی، تے ساڈے چینل نوں لائک تے شیئر تے سبسکرائب لازمی کر دیا کرو۔ تے ہن سننے آں والد صاحب کولوں اج دی شاعری۔ جی والد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال، پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال، تیرا لٹ لیا مال، تیرا لٹ لیا مال۔ پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال، پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال، تیرا لٹ لیا مال، تیرا لٹ لیا مال۔ قوم ساری دا سودا کر کے ڈالر لے گئے نیں نال۔ پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال، پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال، ڈالر سارا چوری کر کے لے گئے نیں نال۔ پگڑی سنبھال جٹا پگڑی سنبھال۔ اچھا جی، اسی سندھی، پنجابی، بلوچی، کشمیری، بلدی، پٹھان، پٹھے۔ اسی سندھی، پنجابی، بلوچی، کشمیری، بلدی، پٹھان، پٹھے۔ تسی ویکھیا نہیں ایہہ ڈالر چور سارے ایوان اندر۔ تسی دیکھیا نہیں ایہہ ڈالر چور سارے ایوان اندر ہو گئے نیں اکٹھے۔ اسی سندھی، پنجابی، کشمیری، بلدی، پٹھان، پٹھے۔ اسی پلے ہوئے ہاں اس دھرتی دے غیرت مند پانیاں دے۔ تسی ویکھیا نہیں ایہہ ڈالر چور سارے ایوان اندر ہو کے آ گئے نیں اکٹھے۔ اسی سندھی، پنجابی، بلوچی، کشمیری، بلدی، پٹھان، پٹھے۔ اسی پلے ہوئے ہاں اس غیرت مند دھرتی دے پانیاں دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقمہ روٹی توں ترس گئی اے قوم ساری۔ او اک لقمہ روٹی توں ترس گئی آ قوم ساری۔ اک لقمہ روٹی توں ترس گئی آ قوم ساری۔ اس دھرتی پاک اتے راتوں رات اندر، او اس دھرتی پاک اتے راتوں رات اندر قابض ہو گئے نیں ناری۔ اس دھرتی پاک اتے راتوں رات اندر قابض ہو گئے نیں ناری۔ لقمہ روٹی توں ترس گئی آ قوم ساری۔ ساڈے دیس دی دھرتی تے اک مرد قلندر آیا۔ ساڈے دیس دی دھرتی تے، او ساڈے دیس دی دھرتی تے اک مرد قلندر آیا۔ ساڈے دیس دی دھرتی تے اک مرد قلندر آیا۔ قوم ساری نوں اکٹھا کر کے کلمہ طیب آن سنایا۔ اس دیس دی دھرتی تے اک مرد قلندر آیا۔ قوم ساری نوں اکٹھا کر کے کلمہ طیب آن سنایا۔ 13 ڈالر چوراں رل مل کے، او 13 ڈالر چوراں رل مل کے، او پرچے تے پرچہ آن کرایا۔ ساڈی دھرتی تے اک مرد قلندر آیا۔ اس دھرتی تے اک مرد قلندر آیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قوم ساری پئی الیکشن الیکشن کردی اے، قوم ساری پئی الیکشن الیکشن کردی۔ پنڈی تے اسلام آباد دی قیادت جاندی آ مردی۔ مردی۔ قوم ساری پئی الیکشن الیکشن کردی۔ پنڈی تے اسلام آباد دی قیادت پئی جاندی آ مردی۔ مردی۔ اک دوجے نوں آکھن یارو، اک دوجے نوں آکھن یارو، الیکشن کیتے ساڈی نہیں او سردی۔ قوم ساری پئی الیکشن الیکشن کردی۔ اک لقمے توں قوم ساری آ مردی۔ ہو گیا؟ اوکے جی، اسی انشاءاللہ نیکسٹ ولاگ دے وچ دوبارہ حاضر ہوواں گے تے سانوں دسنا جے کہ تہانوں کیسا ولاگ لگیا۔ تے اودوں تائیں اللہ حافظ۔ خدا حافظ، پاکستان زندہ باد۔